بخاری صاحب، ایتھے ریٹ دے اتے مینوں یاد آیا، جو مینوں یاد پیندا اے، تسیں صحیح دس سکدے او، ایہہ تے حکومت نے قانون ای بنایا سیگا کہ ریٹ جیہڑا وا اوہ گنے دی مٹھاس، سوکروز لیول they مطابق ہوئے گا اور جس طرح جس طرح ودھے گا، ریٹ we ودھے گا۔ جی جی، بالکل۔ میں ایہہ کہندا جی کہ اس ملک دے اندر جیہڑا نا اوہ جیہنوں کہندے نا کہ قانون اندھا ہوتا ہے، اندھا ہے قانون۔ قانون صرف تہاڈے واسطے تے میرے واسطے ہے، قانون ایہناں لوکاں واسطے نہیں۔ قانون بن گیا، بلکہ تہانوں میں دساں کہ تحریک انصاف دی حکومت وچ اور عمران خان دی حکومت وچ، جیہدا ایہہ کہندے کہ ناں نہ لو، میں کہندا کہ اس شخص نے، خالد بھائی وی نال سی، اسیں اکٹھے سیگے اور اس دے وچ اوہناں نے اک پالیسی بنائی جیہدے وچ ایہہ طے ہویا کہ جناب ایہہ شوگر ملاں فلاں ڈیٹ نوں چلن گیاں، اوہدے وچ اگر پیمنٹ لیٹ کرن گے تے 15 دن دے بعد، جیہڑی لیٹ کرن گے اوہدے تے 11% انٹرسٹ جیہڑا اوہ کسان نوں پے کرن گے اور اگر ایہہ کٹوتی کرن گے تے FIR درج ہوئے گی۔ اوہ قانون ہن وی موجود پیا وا، لیکن ایتھے اینی اندھیر نگری مچائی ہوئی آ کہ میں تہانوں دس صحیح کہہ رہے بخاری صاحب، بخاری صاحب، تہاڈی گل بالکل ٹھیک اے کہ زراعت دے معاملے چ تے واقعی نھیر مچیا ہویا اے۔ اچھا کھوکھر صاحب، ایہہ دسو، تسیں تھوڑی دیر پہلے گل کیتی لاگت کاشت دی۔ اس ٹائم لگدا انج پیا اے جس طرح کہ کھاداں دا، پیسٹی سائیڈ دا استعمال جیہڑا کسان دی پہنچ توں باہر ہوندا جا رہیا اور گھٹدا جا رہیا اے۔ اگر ساڈے ویکھن والیاں واسطے، کسان بھراواں واسطے دس سکو کہ پچھلے 2-3 سالاں چ کساناں نے پیسٹی سائیڈ تے کھاد دا استعمال جیہڑا اوہنوں ودھایا اے، گھٹایا اے، کی حالات نیں کسان دے؟ اور جیہڑا حکومت کہندی اے کہ اسیں کسان کارڈ دے کے کساناں نوں ایہہ طاقت دے دتی اے کہ اوہ اپنی کھاد، پیسٹی سائیڈ لے سکن، ایہدے وچ کنی حقیقت اے؟ جی بہت شکریہ تہاڈے۔ پیداوار بڑھان واسطے دو کھاداں بہت امپورٹنٹ ہن پئیاں۔ اوہ اک ہے فاسفورس اور دوسری ہے پوٹاش۔ ایس سال پوٹاش دا جیہڑا فگر آئے نیں اینڈ 30 جنوری نوں، 31 جنوری نوں، اوہدے مطابق ہے کہ 18% اسیں فاسفورس کم استعمال کیتی ہے اور 50% اسیں پوٹاش کم استعمال کیتی ہے۔ یعنی اس لحاظ نال ساڈی کھاداں the balance use of fertiliser نہیں ہو رہی، جیہڑی کہ لازمی ہونی چاہیدی ہے۔ میں اک ہور اہم نکتے والے سائیڈ تے گل کراں گا کہ پنجاب وچ ایگریکلچر نوں مین دو ڈیپارٹمنٹ ڈیل کر رہے نیں، اک ایگریکلچر ڈیپارٹمنٹ ہے اور اک جیہڑا فوڈ ڈیپارٹمنٹ، جیہدا ہن پرائس کنٹرول ناں یا Food Safety and Consumer Protection نواں ناں آ گیا اوہدا۔ فوڈ سیفٹی، کساناں دی موت، ٹھیک ہے نا جی؟ اوہدا ناں تے کساناں دی موت ہونا چاہیدا جی نا۔ اوہ دو ڈیپارٹمنٹ، دوناں دے الگ۔ ایگریکلچر ڈیپارٹمنٹ دا کم ہے پروڈکشن کرانا، ٹھیک ہے جی؟ اور پروڈکشن بہت زیادہ ہے، چاول دی پیداوار وی بڑی آئی ہے، آلو دی پیداوار بڑی ہے، گوبھی دی پیداوار بڑی ہے، گاجر، مولی، مٹر، ہر چیز دی پیداوار ہوئی ہے جی۔ ایگریکلچر ڈیپارٹمنٹ نے تاں اپنا کم کر لیا، ہن اگلا آ گیا تہاڈا فوڈ سیفٹی دا کم، اوہنے بربادی کر کے رکھ دتی۔ اوہناں کوئی میکنزم بنا سکے نیں کہ کاشتکار نوں کی ریٹ ملے گا؟ اگر اس دی منسٹر ٹی وی تے آ کے اس طرح بولدی ہے، اوہنوں پتہ ہے کہ زراعت کی ہے؟ اس نوں پتہ ہے کہ مارکیٹنگ کی ہے؟ اوہنوں پتہ ہے کہ فیوچر مارکیٹ جی۔ لیٹر تے یا اتر گیا اس وقت؟ یعنی اس وقت دیکھو نا، اس ڈیپارٹمنٹ نے تے تباہ و برباد کر کے رکھ دتا ہے کاشتکار نوں کہ اج کاشتکار نوں اوہدی پیداواری لاگت نہیں مل رہی، اج کاشتکار دے گھر دا چولہا نہیں جل رہیا، اج کاشتکار بیلنس یوز آف فرٹیلائزر نہیں کر سکدا، اج کاشتکار اگلی فصل تے خرچ نہیں کر سکدا۔ دیکھو نا، اس تباہی تے اس بربادی دا ذمہ دار کون ہے؟ سر، میں اج وی کہاں گا کہ ایہہ مارکیٹنگ میکنزم، سارا کجھ ایگریکلچر ڈیپارٹمنٹ نوں واپس ملنا چاہیدا ہے۔ اوہدی وجہ ہے کہ اک نوں پتہ ہی کوئی نہیں اوہناں نوں، اوہناں نوں علم ہی کوئی نہیں زراعت کی ہے، اوہناں نوں پتہ ہی کوئی نہیں کاشتکار دی کاسٹ آف پروڈکشن کی ہے، اوہدی پیداواری لاگت کی ہے کاشتکار دی، کاشتکار نوں فصل کنے چ پے رہی ہے۔ دیکھو نا، دنیا دے وچ فیوچر مارکیٹنگ ہے کہ کاشتکار نوں فصل کاشت کرن توں 2 سال پہلے پتہ ہوندا ہے کہ میں 2 سال بعد ایہہ کاشت کراں گا، ایہہ اوہدی پیداواری لاگت ہوئے گی، ایہہ مینوں اوہدا ریٹ ملے گا۔ ایتھے پتہ ہی کوئی نہیں ہوندا۔ ایتھے ٹی وی تے آ کے ہم نے آلو سستا کر دیا، ہم نے گندم سستی کر دی، ہم نے آٹا سستا کر دیا، ہم نے گاجر سستی کر دی، ہم نے، بھئی آپ نے کیا ہی کیا ہے سوائے بربادی کے؟ یعنی کہ کاشتکار کا قتل، معاشی قتل کر دیا ہے۔ پھر آ کے ٹی وی کے اوپر ہمیں، سانوں بہہ کے، میں پنجابی نال گل، سانوں چڑھان والی گل ہے پھر اوہ کاشتکار نوں۔ دیکھو نا، زراعت تاں تہاڈے کول ختم ہو رہی ہے اس وقت۔ زراعت دے پلے باقی رہیا ہی کی ہے کہ کاشتکار اس وقت، اگلے سال کپاہ کاشت نہیں ہو رہی پنجاب وچ۔ ایہہ موجودہ حکومت نے بڑا دعویٰ کیتا ہے، اسیں ودھا دیاں گے کاشت جیہڑی ہے، کسان نوں سپورٹ دیاں گے، لیکن عملی طور تے کجھ نظر نہیں آندا۔ تے اس سارے معاملے دے وچ جیہڑی ایپٹما ہے، ایپٹما دا کردار وی بڑا عجیب و غریب جیہا ہے۔ کراں، میں کیونکہ کاٹن گروور ہاں جی، اور میں 92 توں کپاہ کاشت کر رہیا اور میں اج تک کپاہ کاشت کر رہیا جی۔ 92 ساڈی پروڈکشن سی 1 کروڑ 28 لکھ بیل، انڈیا سی 1 کروڑ 10 لکھ بیل۔ اج انڈیا 4 کروڑ تے چلا گیا اے۔ اسیں کاٹن بیل دا 20-25 کلو وزن وی کم کیتا اے تے اسیں کوئی ہن 55 لکھ تے آ گئے آں ایس وقت جی، یعنی کہ اسیں ون تھرڈ رہ گئے آں باقی، اگر اوہ کاٹن بیل اسیں وزن کڈھیے تاں۔ اوہدی وجہ اے، پہلی چیز تاں ایہہ اے کہ اسیں ریسرچ تے کوئی خرچ نہیں کیتا۔ دوسری چیز ایہہ کہ ایپٹما نے جیہڑا سیس دا پیسہ سی، 2014 چ ساڈی 1 کروڑ 48 لکھ بیل سی، 2015 توں اوہناں سیس دا پیسہ روک لیا تے اس توں بعد دن بدن ساڈی ڈاؤن چلی گئی، یعنی کہ ریسرچ تے انویسٹمنٹ نہ ہوئی۔ دیکھو نا، ساڈا ریسرچ the budget ہی کی اے پوری ایگریکلچر دا؟ ایگریکلچر دی GDP دا 0.18۔ اگر برازیل نے چند سالاں ترقی کیتی اے تاں اوہدی اکو ہی وجہ اے کہ اوہدا 1.75 اے، یعنی کہ کئی سو فیصد زیادہ اے ساڈے نالوں اوہدا ریسرچ the budget. ساڈا ریسرچ the budget نہیں اے۔ اسیں زراعت دے اتے انویسٹمنٹ نہیں کر رہے کہ جس لائیو سٹاک اور ایگریکلچر توں اسیں 25-26 ہزار ارب دی پروڈیوس لے رہے ہاں، اوتھے ساڈی انویسٹمنٹ نہ ہون دے برابر اے۔ اور دوسری گل اے کہ ایتھے خریداری دا کوئی میکنزم نہیں اے، سپورٹ پرائس نہیں اے۔ پوری دنیا دے وچ کپاہ دی کاشتکار نوں سپورٹ پرائس دتی جاندی اے لازمی۔ دنیا دے وچ کوئی وی ریٹ ہووے، 60 سینٹ چلا جاوے، جیہڑا ریٹ چلا جاوے، چائنیز کاشتکار نوں 100 سینٹ، 110 سینٹ اوہنوں ریٹ ملنا ہی ملنا اے جی۔ انڈین کاشتکار نوں سپورٹ ملدی اے۔ اسیں دنیا دا واحد ہاں جیہڑی باہروں انٹرنیشنلی ساڈے کولوں جیہڑی کپاہ آندی اے، اوہ پچھلے سال تک ڈیوٹی فری سی، جبکہ ساڈے اتے 18% GST اے۔ اسیں دنیا نال مقابلہ نہیں کر سکدے، پیداواری لاگت بہت زیادہ اے، ریسرچ تے اسیں انویسٹمنٹ نہیں کیتی۔ فیر اسیں ملٹی کراپ وچ آ گئے ہاں، یعنی کہ اسیں کاٹن ایریا نوں ویسے ہی تباہ کر بیٹھے ہاں۔ جیہڑا ساڈا کاٹن ایریا سی، اوتھے ہن گنا وی آ رہیا اے، مکی وی آ رہی اے، ساریاں چیزاں آ رہیاں نیں۔ اگر اسیں 1960 دی دہائی دیکھیے، اک مغربی پاکستان دا گورنر سی اس وقت نواب آف کالا باغ، اوہناں دی زیر نگرانی اک ایگریکلچر کمیشن بنیا سی۔ اوہدی پہلی ریکمنڈیشن جیہڑی اوہ سفارشات، پہلی سفارش ایہہ سی کہ پتوکی توں لے کے تے رحیم یار خان، صادق آباد تک کوئی شوگر مل نہ لگے۔ ایہہ کپاہ دا ایریا اے اور ساڈی مین ایکسپورٹ، کیونکہ اج وی 65% ٹوٹل ایکسپورٹ دا حصہ اوہ کپاہ دے ذریعے، لیکن ساریاں شوگر ملاں ساریاں اوتھے لگ گئیاں۔ اس کاشتکار نوں لٹن واسطے، عوام نوں لٹن واسطے۔ صحیح اے۔ سال دی کپاہ لوکاں کول، جنہاں کول کپاہ ہوئی وی نہیں اے، لیکن جیہدے کول پئی اے، خریداری کوئی نہیں اس دا، کوئی لین والا نہیں اے۔ میں سر اک چیز کیتی اس دفعہ، اسیں چیئرمین، میں ایپٹما نال کافی میٹنگز کیتیاں نیں، گورنمنٹ نال کیتیاں نیں، اسیں مل کے پرائیویٹلی طور تے، بلکہ اسیں اک عنقریب اسیں اک FPCCI دے وچ اک میٹنگ رکھ رہے ہاں، کیونکہ FPCCI دے وچ ایگریکلچر اک ٹاسک فورس وی بنی اے جی، اوہدا میں ممبر ہاں جی۔